پوڑی بنا کے مصلے دے نیچے رکھی. وہ کیڈی عظمت والی ماں جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا. آج بھی ماں جے کر سکتی ہے نا، جے کرنا چاہے ہے نا. ماں نو پتہ ہوتا میرے بچے نو کی پسند ہے. ماں دے کے پتر نو آج بھی نمازی بنا سکتی. ماں فرید نمازی بنا لے. ایک دن بابا فرید باہروں آئے نا کھیل بچپن آپ ہی مصلی بچھا کے تے نیت کرن لگے تے امی کہنے لگی وے فرید پتر وے وضو تے کر لے. عرض کی تھی امی وضو بارو کر کے آیا. انہاں کہہ کے نماز دی نیت کر لی. ماں نے ادھر مصلی بچھا لیا. امی سجدے جو رو کے کہنے لگی اج ماں دی عزت رہ جائے، اج میری لاج رہ جائے، اج شکر نہ ملی، کدھرے میرا فرید بے نمازی نہ آ جائے. اما سجدے جو رو کے کہنے لگی نیلی چھت دے امال کا اج ماں دی لاجا رکھنی آنی، اج ماں دی عزت رہ جائے. ادھر امی دعا کری، ادھر فرید نے مصلی چکیا تے کہنے لگی اما آکی. اما دوڑ کے آئی بیکھے آؤ تے مصلی دے نیچے دریا شکر دا پیا چل جائے. عرض کی تھی امی آکی. اما متھا چوم کے سینے لگایا، فرما دیا فرید آؤ اگے میں رکھ دی رہی ہوں آج انہیں رکھی. ماں وینج نہیں تے پتر ہوندے انج دے. پر انج بابے فرید نو پوچھ کے ویکھو کہن گے پلا ماں دا ہی ہوئے. مرتبے ماں نے دیتے. بھائی غوث پاک نال بڑا ولی تے کوئی نہیں نا. آج بھی کو بغداد جا کے پوچھے بابے دے مزار تے بابا جی مقام کیویں لیں جے. او بابا غوث پاک 40 سال جنہیں عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی گئی. جیڑی وضو نال عشاء پڑھی اسے وضو نال فجر پڑھی 40 سال. آپ فرما دے میں زندگی دے 7 سال یا 15 سال ایک لت تے کھلو کے ایک راج پورا قرآن پڑھ دا رہے. پر جدو پوچھا جاوے گا نا کہ بابا جی مقام کتھو لے جاتے، اے نہیں آکھنا عبادتاں فرمان کے پلا ہوئے امی دا. او جڑی امی بچپن چاکھیا سی عبدالقادر پترہ مرنو مر جائیں جھوٹ نہ بولیں. میں کدی تو انو بات عرض کراں اس پینڈے پہ گیا تے پھر تے لمبیاں گلاں. میں نے او بخارا شہر دی ماں یاد آ رہی ہے، نوجوان بچی دی شادی ہوئی تے انہیں عرض کی تھی یا اللہ میں نے پتر دے. ایسی کملی والد دی دیوانی کی کہنے لگی یا اللہ جے پتر دے میں گا تو دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی. تسی بھی اپنی اولادہ واسطے نیتاں چنگیاں رکھیا کرو. اللہ پتر دے میں تے رب منو دین دا عالم تے حافظ قرآن بناواں گا. او حافظ عالم نام ہی بنے تو انو قبر چ نیت دا ثواب ضرور ملے گا. اپنی اولادہ واسطے نیتاں چنگیاں رکھیا کرو. گرامی قدر حضرات، اس ماں نے دعا کی تھی یا اللہ پتر دے. اللہ بڑا سونا جا لال عطا کر دیتا. ماں نے پتر دا نام ہی محمد ہی رکھیا. بڑے چاوان ماں پال رہی. پر پتر جدو ٹورن پھرن دے قابل ہویا تے پتر ٹھوکرا کھا کے ڈگ دے. ماں نے غور کیتا تے حیرت رہ گئی، حیران رہ گئی کہ پتر دیاں اکھیاں تے ہے نے پر نور کوئی نہیں. پتر پیداشی نبینا پیدا ہوئے. ماں دا کلیجہ کم گیا. کمرے تے جا کے مصلی تے سجدے جو سر رکھ کے کہنے لگی میں ایویں داری سی مگیا، میں تے مگیا سی پتر دے میں کا دین دا عالم بناواں گی. اکھاں تو نبی نہ دتائی لوگاں دے سہاریاں دا محتاج بن جائے گا. سجدے چ رو کے کہنے لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے. اس درد نال ماں نے رو کے سجدے چ دعا کی تھی کہ ماں دی روندے سجدے چ اکھ لگ گئی. ایک سونا جہا بابا خواب دے اندر آیا، فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا. عرض کر دی بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ واؤ. اٹھ کے ماں نے ویکھیا پتر دی اکھاں دا نور آ گیا. اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے، جنہوں دنیا امام بخاری کہندی. اج جنہوں دنیا امام بخاری کہندی ہے یہ تے پیدا ہی نبی نے ہوئے سن، پر 6 لاکھ حدیث نبی دی زبانی یاد ہے.
امام الائمہ امامہ دا امام پوچھو بابا جی مقام کتھوں لے کہن گے پلا ہوئے ماں دا مرتبہ جنوں ملے نے ماں دی دعا نہ ملے انسان اے بھی آکھے کہ میں ماں پہ ادب نہ کرا تے اے بھی آکھے میں نے مرتبہ مل جے ہو کہ میں سکتا ہے ککر دے بوٹے نو کدے انگور لگے نا گندم بیج کے تے بندہ آکھے جاؤں اگ جاون تے جاؤں بیج کے آکھے گندم اگے کدے اگے گی تے دیوے وچ بندہ تیل دی جگہ پانی پا دے تے آکھے دیوا بلے کدے نہیں بلے گا اللہ اپنی فطرت دے قانون دے خلاف نہیں کردا جویں دا تساں سلوک اپنے ماپیاں نال کرنا ہے نا اوویں دا تہاڈی اولاد نے تہاڈے نال کرنا ہے اے یاد رکھیے وہ عام ایک نوجوان اج گل کر دے نا کہ یہ ایسی کہانی جڑی لکھ دے تے تسی ہو پر پڑھ کے تہاڈی اولاد سنا دی ہے تساں جڑا سلوک اپنے ماپیاں نال کرنا ہے نا وہ تہاڈی اولاد نے تہاڈے نال کرنا ہے ایک کہہ رہے سن گستاخ والدین دی سزا بھی دسیا جائے اتے 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے ایک کوئی سنا دے ماں کافی مگر میں 2-4 سنا دینا جنت دی خوشبو میرے نبی نے فرمایا 500 سال دے سفر تے انسان ہوئے تے اوتھے بھی جنت دی خوشبو جان دی کتنے سفر سارے بولو کتنا 500 سال سفر تے ہوئے جنت تو دور تے اوتھے بھی جنت دی خوشبو جان دی پر نبی پاک نے فرمایا جڑا ماں باپ دا گستاخ ہوئے گا قیامت میں جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گا آپ سوچو جڑا ماں پیاں دا بے ادب ہوئے گا قیامت میں جنت کتنی دور ہوئے گا اپنے ماں باپ نے جڑا بندہ گھوری پا کے ویکھ لوے نا ایک باری اکھاں کڑ کے گھوری پا کے ویکھ لوے وہ جنت چ نہیں جا سکتا یہ بے ادبی چ شامل ہے پوچھا گیا کہ ماں باپ دی بے ادبی کی ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نے فرمایا جدی وجہ تو ماں دی اکھ چ اتھرو آ جائے آئی بے ادبی ہے جدی وجہ تو ماں یا باپ دے اکھ چ اتھرو آ جائے سمجھے ماں باپ دا بے ادب تے گستاخ میری ملت دے نوجوانوں حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے حضرت انس بن مالک دے شاگرد نے آپ فرماتے میں بازار چ گزر رہا تھا کہ نوجوان اپنے بڑھے باپ نو پہ مارے چوک لوگ کٹھے چھڑا رہے ہیں آپ فرماتے نے میں قریب گیا تے میں جا کے آکھو بے حیات نو حیانیاں دی بڑھے باپ نو چوک پہ مارنا ہے آپ ارشاد فرماتے نے کہ بابا منو کہہ لگا جی میرے پتر نو کچھ نہ کھیا حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ فرما لگے بابا نالے پتر کو مار کھانا ہے تے نالے پتر نو کہن بھی کچھ نہیں دینا تے بابا کہہ لگا حضور میرے پتر دا قصور کوئی نہیں نا ایتھے کدے میں اپنے باپ نو ماردا ہوندا سا اج میرا پتر مینوں اوتھے پہ ماردا ہے او بزرگاں نے حقائق لکھی ہے نا کہ ایک بڑھا باپ ہو گیا تے نوجوان دی شادی ہوئی تے چھوٹا بچہ پیدا ہویا تے ایک دن بیگم کہہ لگی کہ تیرا باپ ہر ویلے کھانسی کردا ہے تے ایدی کھانسی دی وجہ تو کدھر میرا پتر نہ بیمار ہو جائے تے ابو نو کدھر حویلی چھڑے او حویلی چھوڑ آیا رواج ہے نا اج کل ساری زندگی باپ دی کمائی کھانی تے جدو ابو جی ریٹائر ہو جاندے پھر کہندے نے ابو جی نو اساں آکھیا بس ابو جی تسی بس بچیاں دا دودھ شدھ بازاروں لیا دیا کرو تے بس فارغ دیا کرو تے ابو نو ہی پتا جس دن میں دودھ لیا کے نہ دیتا بازار چ اس دن میں روٹی بھی نہیں ملنی تے لوگاں نو کیدا ابو جی نو آکھیا تسی فارغ رہیا کرو بس گھر دا دھیان رکھیا کرو نہیں اے ماں باپ دا ادب نہیں ہے حویلی چھوڑا ہے چند دن بعد بی بی نے آکھیا میرے کو نہیں تیرے باپ دیاں روٹیاں پکدیاں نو کدھر ہور چھوڑ کے میری اکھاں تو دور اپنے پتر نو چھوٹے نو انگلی نہ لگایا تے کمبل پکڑیا تے دوسرے ہاتھ نہ ابو دا دامن پکڑیا تے او جنگل وچ چھڑ کے آ گیا تے کمبل ابو تے اوتے دیکھ کے کہہ لگا ابو جی میں چلیا تے روٹی کدے کدے میں دینا آ جاواں گا او جڑا چھوٹا سی نا جڑا پوترا سی بابے دا اپنے ابو نے کہنے لگا ابو جی ذرا ٹھہرے جی او کمبل دے نے 2 ٹکڑے کیتے تے ایک اپنے موڑے تے ایک دادا جی نو دے کے ٹر پیا باپ کہنے لگا پتر تو کمبل کی کرنا ہے دادا جی نو دے دینا کہنے لگا ابو جی تسی اپنے ابو نو چھڈن آئیو کدے میں بھی تانوں چھڈن آونا نا پھر اس دن کمبل میں تہانوں دیواں گا اس دن پھر کمبل میں تہانوں دیواں گا جدوں میں تہانوں چھڈن آنا ہے
جیڑا تسا سلوک اپنے والدین نہ کرنا ہے اولاد تو ہاڑے نال بعد وچ کرے گی۔ حضرت عطا بن یسار بہت بڑے تابعی گزرے نے، انہاں دے بارے میں پڑھیا۔ عوام بن خوشب رضی اللہ تعالیٰ عنہ، یہ بھی بہت بڑے تابعی نے، دوہاں دے متعلق میں پڑھیا کہ آپ فرماتے ہیں میں سفر کر رہا تھے، میں کہ گاؤں وچ تھوڑی دیر واسطے عصر دی نماز ویلے ٹھہریا۔ آپ فرماتے ہیں میں کہ مائی صاحبہ دے گھر تھوڑی دیر ٹھہریا تھے، مائی دے گھر دے بالکل باہر ایک قبر ہے، عصر دی نماز دا ویلا ہویا نا، تو اس قبر دے وچوں اچانک ایک نوجوان نکلیا جدا سر گدے دا تے جسم انسان دا، او گدے بگو 3 واری ہن کے آ تے قبر دے اندر چلا گیا۔ حضرت عطا بن یسار رضی اللہ تعالیٰ فرماتے ہیں کہ میں اس مائی دے قریب جا کے پوچھا اے قبر کے دیئے تھے، نوجوان کون تھے، اس طرح کیوں ہو گیا؟ مائی رو کے کہنے لگی پاپا جی کی دسا میرا پتر ہے، کہنے لگی ہے شراب پیندہ سی، شراب دے نشے جے روزانہ ہوئی، تیرے بیلے گھرے ہوندہ سی، میں سمجھا دی سا میں پتر آؤ اللہ تے رسول دیا نا فرمانیاں نہ کر، وے پترہ نشہ نہ کرے آن کر، نوجوانوں مائی رو کے کہنے لگی ہے منو کہندہ ہوندہ سی، اما چپ کر جا کی کھوتے وانگو بول دی رہنی ہے، کہنے لگی اسے دن میرے پتر دا بھی سال آیا او دن گیا آج دا دن آیا جدوں بھی عصر دی نماز دا ویلا آیا ہے، ایک قبر دے وچوں باہر نکل دائیں، اے دی شکل بھی گدے والی بن گئی، کہ کھوتے وانگو بول کے قبر چی چلا جاندہ ہے۔ حضرت عطا بن یسار فرماتے ہیں منو پتہ لگیا اے دی ساری سزا ایک ماں دی بی ادبی دی وجہ تو ہے، انہوں نہ قبر جو سکون پیا مل جائے، انہوں نہ حشر سکون ملے گا، تے آری باللہ لوگ فرماتے ہیں ماما ربی تے رب راضی تے تا ٹھکرائے جاندے تے ماما نو تڑپاون والے ایک کدے بھی سکھ نہیں پاون دے۔ حضرت سلیمان علیہ السلام دے کل بھی انجدہ کیس آیا نا، مقدمہ آیا، باپ اپنے پتر نو لے کے آیا تے عرض کردہ حضور میرے پتر نو رب کو معافی لے دے، فرمایا ہویا کی ہے، عرض کیتی حضور شراب دا نشہ کر کے آیا، میں نو منع کیتا تے نے میرے منہ تے تھپڑ مار دیتا، جدو شراب دا نشہ اترے آتے میں رو رہا سے نے پوچھا ابو جی رو دے کیوں، میں کہا پتر آج تو پتر ہو کے میں نو ماریا، عرض کی تھی حضور میرے پتر نے اپنا ہاتھ ہی کٹ دیتا ہے، کہ لگا ابو جی میرے کو بے ادبی ہو گئی، گستاخی ہو گئی کہ میں توڑے تے ہاتھ چک لیا۔ باپ پتر دا ہاتھ پکڑ کے کہنے لگا نبی اللہ دعا کرو اللہ میرے پتر دا ہاتھ جوڑ دے میری اپا میں لکھ اکھاں ہوتے نکل جاؤں، میرے پتر دا ہاتھ جوڑ جائے۔ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نے عرض کی تھی یا اللہ جے بے ادبی ہو دے کلو ہوئی، آوے نے اپنے باپ دے ادب دی وجہ تو اپنا ہاتھ کٹ لیا، ربا اس ادب دی وجہ تو او گستاخی معاف کر دے، اس ادب دی وجہ تو او گستاخی معاف کر دے۔ ہاتھ جوڑیا، اللہ تبارک و تعالیٰ نے دوبارہ بازو دے نال ہاتھ جوڑ دیتا۔ گرامی قدر حضرات ادھے تو گفتگو کریے تھے کہ طویل سارا عنوانے میں باقاعدہ ایک جمعہ صرف گستاخ والدین دی سزا تے پڑھایا، مگر چکے وقت دی قلت ہے، میری ملت دیو نوجوانوں 100 ہاتھ رسا گنڈ سے رہتے جو تسی چاہتے ہو نا، دیکھو ہر عمل دی جزا اللہ قیامت نو دے گا تے سزا بھی قیامت نو دے گا، مگر ایک گناہ ایسا جدے متعلق فرمایا گیا کہ وہ والدین دی بے ادبی ہے جدی سزا رب دنیا تے بھی دیندہ ہے، قبر چ بھی دیندہ ہے تے حشر چ بھی، وہ ایک کوئی گناہ میں ماں باپ دی بے ادبی تے گستاخی۔ سویرے جدو کم تے جاندے ہو نا تے ماما دے قدم تے ابو دے ہاتھ چوم کے جایا کرو، اے مطلب نہیں کہ ہوڑے ماں دی شان ابو دی نہیں۔ اے حاجی حج کرن گئے نا، جدو آمن گئے تھے کسی حاجی نے پوچھا جے حاجی صاحب کو سرٹیفکیٹ کو سند کو گارنٹی کارڈ وکھاؤ کہ توڑا حج قبول ہو گیا، حاجی صاحب کہنے کہ کوئی گارنٹی نہیں، اللہ نو پتہ ہے قبول ہے کہ نہیں۔ میرے نبی نے فرمایا آجا محمد تو گارنٹی لائے، کعبے گیا حاجہ ہوڑے قبول نہ ہوئے گارنٹی نہیں، پر حضور فرمایا گارنٹی لے لائے۔ نبی پاک نے فرمایا جیڑا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے وے
اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حج تے 2 عمرے دا ثواب لکھ دیتا ہے کسی عرض کیتی کملی والے جڑا روز ابو نو 2 واری ویکھے جی جڑا ابو نو 2 واری ویکھے میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب ادھر آواز آئی یا رسول اللہ جڑا ابو نو 3 واری ویکھے میرے ابو نبی فرمایا 3 حجاں دا ثواب کسی آکھیا کملی والا جڑا ابو نو روز 4 واری ویکھے میرے نبی اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے میرے رب دی گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھ کے ہنسیا کر رب تینوں 100 حج دے ثواب عطا کرے گا کعبہ قبلہ حج ویڑے دے اندر تساں راہ دیجے اپنا رب کرنا خدمت ماں پیاں دی رج رج کرنا تساں راہ دیجے اپنا رب کرنا خدمت ماں پیاں دی رج رج کرنا اپنے ماں پیاں نو ہس کے ویکھ لینا گھر بیٹھے ہیں تساں جے حج کرنا انہیں آکھیا سی شکیل بھائی نے کہ آخر تے حضرت دائیہ قلبی والا واقعہ سنا دے جی جاگ جو تے میں سنا دے میں